السلام علیکم۔ شاہد، کہاں ہو تم؟ شاہد، نظر نہیں آ رہے تم، چھت پہ تو نہیں؟ شاہد، شاہد، کہاں ہو تم؟ او کی کھپ آئی، کاہدا رولا؟ السلام علیکم جی۔ اللہ خیر، اللہ خیر، ذرا کھل کے، اللہ تہاڈی خیر کرے۔ خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو۔ ہاں، کاہدی کھپ آئی؟ یہ تمہارے آنے کا ٹائم ہے؟ اوئے اردو، اوئے اردو اوہ بولدے جنہاں دے مامے چاچے تائے باہر ہون۔ او تیرے سالے سارے جیل چ نیں۔ میری بات سنو، گاڑی پارک کر کے آیا ہوں، میں کہہ رہا ہوں کہ شاہد کو ساتھ لے جاؤں، کالج جانا ہے یار۔ اردو بولدا، ایہدا منہ اگے نوں ٹر پیندا، جاؤ کالج جانا یار، کیا؟ کیا باتیں کر رہے ہو یار شاہد، لیٹ ہو گئے آگے یار، کیا کر رہے ہو تم؟ کہاں سے لیٹ ہو گئے ہیں یار؟ اوئے پنجابی بولو سدھی طرح، گھر کھلوتے آں، کالج چ نہیں۔ او مائی گاڈ، میں کس سے دوستی کر بیٹھا؟ او مائی گاڈ، میں کس سے دوستی کر بیٹھا؟ تم اپنے ابو سے دوستی کر بیٹھے۔ بچپن کے دوست ہیں یار، کیا کر رہے ہو تم؟ تے نکے ہوندیاں دے یار آں نا، بڑیاں موجاں سی نکے ہوندیاں، لکن مٹی کھیڈنے ساں۔ شہزادیا، فیر پنجابی چ منانا پینا اے۔ ہن پتہ لگا نا کہ پچھوں پتوکی دا۔ ہیگا توں پاگل ہی اے۔ ہاں، کی ہویا؟ ایہدا دادا فوت ہویا، نوہان والے نے 5000 روپیہ منگ لیا۔ آپ کہندا 500 لے لا، ہتھ منہ دھوا دے۔ ایہدا دادا فوت ہویا، اوہناں نے قبر کڈھی، اتے گڈی کھلار دتی، دھو دیو۔ او کیہڑیاں گلاں کرنا پیا، ہیگا توں پاگل ہی اے۔ کی ہویا؟ ہیں؟ عید تے ساڈے گوشت پکاونے تے گھر پنجے لے گیا، کہندا بیگم سوہنے کر کے پکائیں، اوہنے مہندی لا کے پکا تے۔ آپ وی ککڑاں دے پنجے ویچدا سی۔ میں کہیا کنے پنجے ویچدا؟ کہندا 12 لے کے جانا، 11 ویچ دینا۔ میں کہیا 12واں کیوں نہیں ویچدا؟ کہندا اوہدے نال بندیاں نوں بلائی دا، آ جاؤ، آ جاؤ۔ کاٹن دا نواں جوڑا پا کے تے گٹر چ کھلوتا۔ میں کہیا گٹر چ کھلوتا اے؟ کہندا اتوں رستہ بند اے۔ میں کہیا اندروں اندر ہی ہو جاواں۔ اندروں گٹر دے آلے دوالے موم بتیاں لا کے کھلوتا۔ میں کہیا کی ہویا؟ کہندا میری سالگرہ سی، وچ کیک ڈگ پیا۔ اوئے توں پاگل ہی گیا، کڈا توں پاگل اے؟ کی؟ جدوں توں میرے نال انڈیا گیا۔ ہاں۔ انڈیا گیا تے میں کہیا آ تینوں امیتابھ بچن نال ملاواں۔ اوہدے کول مار پے گئی۔ اوہدی شہنشاہ فلم چ لوہے والی بانہہ نہیں، کباڑیے نوں ویچ آیا۔ آپ انڈیا گیا، اوہناں نے پھڑ لیا، کہندا میں ہندو آں۔ کہندا ساڈے پنج بھگواناں دے ناں دس سکو۔ کہندا یسو، پنجو، ہار، کبوتر، ڈولی۔ اوئے ہیگا توں پاگل ہی اے۔ کہندے اپنا ناں دس سکو۔ کہندا ملک اجے۔ اوئے ہیگا توں پاگل ہی اے۔ کی؟ ایہہ باٹا والیاں کول مار پوا تی۔ اوہ کیویں؟ اوہناں نے کہندا کنے جوڑے نیں؟ کہیا 1000۔ کہندا اوہ باہر باندر کلا کھیڈی اے۔ آ باٹا تے جا کے کہندا سروس سروس ہی اے۔ اوہناں نے اندر جا کے اوہ سروس کیتی، بعد چ کہندا نہیں، باٹا وی ٹھیک ہی اے۔ کیہڑیاں گلاں کرنا پیا ایں؟ توں اودوں وی مار پوا دتی۔ کتھوں؟ ہیں؟ عید تے جتی گواچ گئی تے جیز دے دفتر چلا گیا، کہندا میری جتی بند کر دے۔ آ مسیتوں جتیاں چکدا پھڑیا گیا، اوہناں نے کہیا ایہدی ٹنڈ کر دیو، کہندا اک جتی واپس لے لو، فوجی کٹنگ کر دیو۔ تے شناختی کارڈ جدوں بنان گیا میرے نال، ہاں۔ اوہناں نے کہیا تصویر بنائیں، کہندا پہلے سلو مو بنائیں۔ ہیں؟ کیہڑے سلو مو اوتھے، کیہڑے سلو مو؟ ایہدے گھر آئے شناختی کارڈ بنان واسطے، ایہنوں پچھدے تیری ذات کی؟ کہندا پہلوں اسی ارائیں ساں، فیر ہوئے بھٹی، اج کل درزی، اگوں امی دی مرضی۔ سمجھ نہ ہووے تے۔ تے توں وی، میں تیرے کول تیری سالے نے اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا کی کیتا؟ کہندا حالات ٹھیک نہیں ہیگے، میں کم تے ہوناں، اک بندہ گھر وی ہونا چاہیدا۔ ایہدی بڈھی وی ہمسایاں دے نال پھردی پئی۔ میں کہیا تیری بڈھی ہمسایاں دے نال پھردی؟ کہندا شیئر it. اپنی بڈھی دے کپڑے پا کے بازار پھر لیندے آں۔ میں کہیا خیر اے، بڈھی دے کپڑے پائے؟ کہندا اج اوہدے واقف لبھنے۔ شاہد، تم دیکھ لو باتیں کیا کر رہے ہو۔ تم چلو، میں آتا ہوں، ناشتہ کر لوں۔ گاڑی کھڑی ہے، پٹرول ضائع ہو رہا ہے، تمہیں پتہ ہے بہت مہنگا۔ گڈی اپنی کھلوتی باہر؟ آہو، گڈی کھلوتی ہے۔ کوڑے والی؟ ہاں جی۔ جا اوہنوں ویکھ، کتے مال نہ لاہ لوے کوئی تیرا۔ میری بات سن لو، تم آ جاؤ جلدی۔ میں آ رہا ہوں، میں ذرا اس کو پوچھ لوں۔ ایہدی وجہ توں، طاہرہ دی وجہ توں میں روز کالج توں لیٹ ہو جانا۔ طاہرہ! جی بھائی جان۔ ادھر آ۔ طاہرہ، کتھے سیں توں؟ میں بھائی جان اندر۔ میرا ناشتہ پر کیوں نہیں بنایا ہلے تک؟ تہاڈا ناشتہ بنیا اے۔ کتھے آ؟ اندر۔ میں کہیا خرے کہہ گئی کڑیکی چ۔ نہیں بھائی جان، تہاڈا تیری وجہ توں میں روز کالج توں لیٹ ہو جانا، دل کردا میں تیرا گلا گھٹ دیاں۔ گھٹ دو میرا گلا، سارے گھر دے کم وی میں کراں تے بھراواں دی گلاں وی میں سناں۔ تے بھین بننا سوکھا اے؟ بھائی جان، میں تہاڈے نال ناراض آں۔ اوہ کیوں میرا بیٹا، میرا کیوں ناراض اے؟ تسی میرے واسطے چوڑیاں نہیں لے کے آئے۔ میں تینوں خرادیے کولوں نہ پوا لیاواں؟ آیا خرادیا۔ اچھا جی۔ میں تے گل ہی کیتی، اوہ پکا ہی ہو گیا بھائی، ہیں؟ نہیں، نہیں، سارے صاحب کو۔ نہیں، نہیں، میں تیرے واسطے 2 درجن چوڑیاں لیاواں گا۔ بس توں دعا کر بھین میریے کہ میں پڑھ لکھ کے کامیاب ہو جاواں، فیر میں اپنی بھین دا ویاہ بڑی دھوم دھام نال کراں گا۔ ہائے، سچی؟ ہائے، شرماں آ گئیاں میری بھین نوں۔ شکر اے پنجاب چ ہالے وی شرم و حیا ہے۔ ہاں جی۔ میں چلاں کالج۔ تے بھائی جان، ناشتہ؟ توں آپ کھا لئیں ہن، کھا کھا کے موٹی ہوئی جانی ایں۔ ابا جی بولن گے۔ مگروں وی نہیں لتھدی، رشتہ وی نہیں آندا تیرا کدھرے۔ او کڑیے طاہرہ۔ ہاں جی ابا جی۔ اللہ خیر۔ او کڑیے، او شاہد نے ناشتہ کیتا کہ نہیں؟ نہیں ابا جی۔ تینوں کنی واری کہیا کہ اوہنوں ناشتہ کرا کے کالج بھیجیا کر۔ اوئے اوہنے پڑھنا ہوندا اے۔ اوہ وی تے میرا پتر اے، جیہنے میرا سہارا بننا اے۔ اوہ پڑھ لکھ کے اک نہ اک دن ڈاکٹر بنے گا تے میریاں ساریاں خوشیاں پوریاں ہون گیاں تے گھر دے غم وی بھل جان گے سارے۔ صرف تہاڈے واسطے، تہاڈیاں دوواں بھیناں واسطے تے میں چاہنا کہ میرے پتر کم کاج کرن۔ ایہو ای تیرا بھرا کم دا ای، او دوجے نوں تے توں ایویں کھوائی جانی ذرا سائیں ہوں۔ ابا جی، اوہنے کی کیتا وچارے نے؟ ہائے، اوہ وچارا اے؟ ہاں جی۔ تینوں کی پتا ہووے اوہدا؟ اوہ محلے دیاں ککڑیاں مار آؤندا ای۔ روزانہ کوئی نہ کوئی اوہدا لاہما آیا ہوندا اے۔ سمجھ آئی او؟ نہیں ابا جی، ایڈا معصوم اے، نہ کہیا کرو اوہناں دے بارے۔ مینوں پتا نا کڈا کو معصوم اے۔ بھراواں نوں سر تے چڑھایا ای۔ اوہ تیرا بھرا چنگا ای، جیہنوں توں ناشتہ نہیں کرا کے بھیجدی۔ اوہ سائیں چک چک کے کھا جاندا اندروں سارا کجھ۔ پتر، ایہہ گل پتا کی اے؟ ہاں جی۔ اوہ دھیاں دا آخری گھر جیہڑا نا، اوہناں دا سوہریاں دا گھر ہوندا اے۔ تے میں ایہو ای چاہنا کہ تہاڈیاں دوواں بھیناں دے ہتھ پیلے ہو جان تے میرے سروں بھار لتھے۔ تے ایہہ کم کاج کوئی کرن گے تے کجھ ہوئے گا نا پتر۔ ابا جی، کم کردے تے پئے نیں، ہور کنا کم کرانا جے اوہناں کولوں؟ ہائے، بڑے کم کردے نیں، بہت معصوم نیں۔ ایہہ بھیناں ای ہوندیاں نیں جیہڑیاں بھراواں دے لاڈ لڈاندیاں نیں یا ماواں لڈاندیاں نیں۔ بعد چ اوہ گلاں کردے نیں۔ ایہہ گیا کتھے ای؟ ہر ویلے چھت تے چڑھیا رہندا اے۔ ایہہ مینوں سمجھ نہیں آندی، لوکاں دے گھر لگدا جھاتیاں ماردا ای۔ آواز دے ایہناں نوں، کتھے وے؟ ویر جی۔ آ سائیں اوئے۔ پھٹیے۔ ایہہ پتر ای۔ اوئے سائیں۔ پھٹیو۔ او میں تیرا پیو کہ توں میرا پیو ایں؟ تے مینوں ای سمجھ لے۔ ہیلو۔ ایہہ پتر جے میرا۔ او سائیں، او ایدھر آئے نا اوئے۔ تے توں آیا۔ ہیلو۔ کی ہویا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا؟ کی، ایدھر آئے نا ذرا تھلے۔ میں اپنے کبوتراں نوں دانا پان ڈیا ساں۔ او کبوتر، کبوتر۔ تینوں کی لگے، میرے نیں، میں جو مرضی کہواں۔ ہیلو۔ توں ماما لگنا؟ او تیرا پیو آں۔ کنے کہیا؟ کنے؟ او میں تیرا پیو آں، لعنتیا۔ ایہدا ثبوت؟ ثبوت ایہو ای اے کہ غلطی میرے کولوں ہوئی اے۔ گلاں پیا کرنا پتر اوئے، ویکھ گھر دے وچ دو جوان بھیناں نیں، کوئی کم کاج کر میرا پتر۔ تینوں شرم نہیں آندی؟ کی؟ سانوں کہن ڈیا ویکھ۔ اسیں بھیناں نوں کیویں ویکھیے؟ پر توں سائیں ایں اوئے، کاہدا سائیں ایں مینوں دس؟ آہدا سائیں آں۔ ہاں۔ چھت تے بٹھا لیا کر نہیں۔ اچھا ویر جی۔ ہتھ لتا رہی ہوں۔ اچھا ویر جی۔ صرف سننا ای کری دا، بھرا دی گل منی دی اے، نال سر تے بٹھا لے۔ ابا جی۔ ہاں جی بیٹے۔ دھی بھین دا ڈھڈ ننگا ہووے تے کوئی نہیں ویکھدا۔ ہاں۔ سر ننگا ہووے تے پوری دنیا ویکھدی اے۔ واہ، میرا پتر کڈا شرم و حیا والا اے، سر تے فیر نہیں لیا توں دوپٹہ۔ اوہنے نہیں لینا، تیری دھی تے، تیری دھی، دھی تے، تیرے تے گئی۔ میرے تے گئی، میری گل سن۔ میرا خرابا ساڈی ماں ای مارتی او۔ میں ماری اے؟ نہ دھپ ویکھی، نہ چھاں ویکھی، صرف ساڈی ماں ویکھی۔ اوہنوں گرمیاں چ وی چھٹی نہیں سی کرن دیندا۔ اوہنوں کہندا، "اندر چل، اندر چل۔" او میری گل سن، او پتر، ویکھ نا، اوئے تینوں کہنا کم کاج کر، کل نوں تیریاں بھیناں ویاہنیاں، ویاہنا نہیں ایہنوں؟ میں تے یار لتاں بھن جاواں جے میری بھین دے ویاہ دا ناں لیا تے۔ کیوں؟ لوکاں نے سانوں ادھار دینا چھڈ دینا ای۔ چیک کر لو۔ تے ادھار کتھوں لینا؟ چیک کر لو، ایہدیاں حرکتاں چیک کرو ذرا۔ حرکتاں چیک کرو۔ اوئے میری گل سن میرا پتر، تے کم کاج کر پتر۔ اللہ دوڑ لا۔ اچھا، اینا سری بال بوٹ لا دے، آپے نس جائے۔ آپے۔ ابا جی، ویکھدے میرا بھرا کڈا ذہین اے۔ بہت ذہین اے، صدقے جاواں پتر۔ یا میں ذہین آں یا تے ڈاکٹر قدیر ذہین سی بس۔ کیا بات اے۔ اوہنے تے پتر فیر کوئی نہ کوئی قوت طاقت بنا تی، توں ہورے کی کرنا اے؟ میں تیرے سر تے وال لانے۔ ہیلو۔ تیرے سر تے وال لا سکدے۔ اوہ کیویں پتر؟ سر تے ایلفی لا کے نائی دے پیپے چ تن دے۔ بہت اچھے، صدقے جاواں۔ ہور طریقہ دساں؟ اوہ کی؟ منہ کھول کے نا۔ ہاں۔ منہ کھول کے تالو چ چھتر مار، وال اتے نوں آن گے۔ واہ، صدقے جاواں، سننی پئی اے گلاں۔ ابا جی، شریف، اوہنوں کی پتا ہووے؟ بہت شریف اے۔ تینوں کی پتا ہووے ایہدا، ہن توں دھی اے، تینوں کی دساں۔ آ چل توں اندر۔ چل جا اندر۔ ابا جی، ہن کچھ نہ